السلام علیکم۔ وعلیکم السلام۔ ہاں وی میاں فیاض، کی حال ای؟ اور بلال، کی کر رہیا ایں؟ یارا، میں تھوڑی جیہی لکڑ جیہی ٹکدا پیا سی تے گھر دینیاں لکڑاں ٹک۔ میں آکھیا جھٹ چلیے، کدھرے پھر ٹور آئیے۔ یار نا، میرے کول اج ٹائم کوئی نہیں تے توں وگ جا اج۔ کی کرنا کی اے؟ یار، اج تے چھوٹا جیہا رولا اے تے میں اوہ مکانا اے۔ تے چل ہن میں جیہڑا ہیگا، میں وی تیرے نال رولا ویکھ لینا، نالے جھگڑا بندے کیویں جے ملک، میں وی ویکھ لینا۔ چل ٹر آ جا، توں وی اج ویکھ لا وی رولا کیویں مکا دی اے۔ چلو آ جا۔ السلام علیکم۔ اچھا چوہدری صاحب، گل ایہہ کرن لگے سی، تہاڈے کول تاں آئے آں ڈیرے تے۔ اوہ ملک صاحب نال نا تھوڑا جیہا ساڈا جھیڑا چلدا پیا اے روز دیہاڑی دا۔ تے کھالا اے ساڈا۔ تے ہر جیلے پانی دی واری آندی اے نا، اودوں ای ساڈی آپس دے وچ راند پوندی اے۔ ہن ایہہ نہیں سمجھ آندی پئی، اوہ آہندے نیں بھئی کھالا ساڈے والے پاسے اے، اسیں آہنے آں ساڈے والے پاسے اے۔ تے تہاڈے کول تاں آئے آں بھئی پٹواری نوں سد کے نا اوہ کاچ کراؤ چا، تے ساڈا رولا مکاؤ، روز دیہاڑی اسیں تاں لڑدے پئے آں آپس وچ۔ کیوں جی بھائی جان، ایہناں دا اوہ پٹواری نوں سد کے تے آپاں ایہناں دا جیہڑا رولا مکا دینے آں۔ ہاں، اوہ مہربانی۔ اوہ آپاں ٹائم بنا لینے آں دو تناں دیاں دا۔ میری گل سنو جناب، اک واری رولا ایویں نہیں مکنا، ٹھیک اے نا؟ تے اینوں پرے کاہے لیاندا یار؟ توں چپ کر کے بہہ۔ اچھا، چلو۔ ایہہ جھیڑا جی ساڈا جیہڑا اے نا، ایہہ مکاؤ کسے طریقے۔ ایہہ نالے والا ساڈا رولا۔ ساڈی اکثر راند پے جاندی اے، اکثر ساڈی۔ نہیں تے آپاں پٹواری نوں سد کے تے رولا اونج ای مکا دینے آں، کیوں ایہناں دی راند پوے؟ میری گل تاں سنو تسی، پٹواری پٹواری کیتی جاندے تے ایویں۔ ایہناں دا رولا ایہہ نہیں اے جناب، ایہناں دا کھالے دا رولا نہیں اے، ایہناں دا زمین دا رولا اے۔ ٹھیک اے نا؟ زمین دا نہیں رولا اے کملا، کہ نہیں بھئی ساڈا اوہ کھالے، اوہ پانی دی واری تے ساڈی راند او بھائی جان، تہاڈی لڑائی کھالے توں نہیں پوندی، اوہناں دی زمین وچ توں نالا آپدا بنایا ہویا اے۔ چوہدری صاحب، اسیں تہاڈے کول آئے آں ڈیرے تے، ایہہ اصول ہن بھئی اوہ اینوں پتہ نہیں۔ تینوں سدیا کاہے؟ چوہدری صاحب، میں گل ٹھیک کردا پیا، میں گل ٹھیک کیتی تے اوہ بندے نوں اینوں یار کی اے، اینوں کاہے آندا اے؟ باہر کڈھو پراں۔ کی دے؟ چل۔ ایہہ کیوں روک دے آپ؟ روک، توں آپ باہر چل۔ ایہہ توں تاں مینوں نال لے کے آیا تے بے عزت ہو گیا تے نال مینوں وی کرایا ای۔ آ یار، چھڈ رولا، ایویں توں پریشان ہویا کھلوتا۔ ایہو جیہی پنچایتاں وچ میں روز بے عزت ہونا۔ الا، مڑ ایویں پریشان ہویا کھلوتا۔